گئے موٹر سائیکل تے نوہے ہاں کبوتر چاڑا تے سس بلا کبوتر چاڑے کنے یہ اپنے موٹر سائیکل تے آئی کون چدا ہاں اپنے موٹر سائیکل تے ہاں پیڑا کھڑا سی کنے کنا چاہیے تھا دو موٹر سائیکل چاہیے تھا بیمار سی وجنے سے دو ویندے نو کلا ہے او چاہیے بھی شو تے